صدقے محمد بناؤن والیا اودے پیار وچ دنیا سجاؤن والیا تیرے صدقے محمد بناؤن والیا میں تیرے صدقے محمد بناؤن والیا اودے پیار وچ دنیا سجاؤن والیا یا نبی سلام علیکہ یا رسول سلام جی میں جمعہ تو بعد جمعہ الدیوار حضور سندن منگل نہیں ہوا سن سبحان اللہ محبت نال پڑھو یا نبی سلام علیکہ یا رسول جے کو کونسلر جانے ایم این اے ایم پی اے جانے اندھی دھج کیا اندھا پیر زمین تے نہیں لگدا پر حدیث مصطفیٰ دے مطابق جیڑا میرا امتی جنتھا بیتے درود و سلام دا نظرانہ بھیجے دے نبی سے فرمے دے میں اوکو نہیں اوکو بھی جاننا اندھے پیو کو بھی جاننا اندھے ڈالے کو بھی جاننا جڑا چاندے نبی سیدی پہچان سارا مقدر بنے وہ محبت نال علاوے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ تیرے صدقے محمد پڑھاؤن والیا اودے پیار وچ دنیا سجاؤن والیا دیکھو اللہ دی حمد سونے لفظ نال بیان کرنے ہیں تاکہ حمد والا بھی راضی